بس تو یہ کچھ کر سکتے ہیں آتا ہے اپنا ظلم دسایا ہے میں تنوں اپنا عشق دکھاواں جناب محسن تمار دشمن دی آنکھیں چک پا کے جڑی گل کیتی ہے پروگرام ہے قصیدہ پڑھیے جی سارے احباب دی مرضی ہے پڑھیے قصیدہ اے تو سولی تے چڑھا مینوں یا کٹ دے زبان میری میں علی علی نہیں چھڑنا بسم اللہ کرا مالک دونوں سلامت رکھے تو سجیو تو ریاضی نہیں اندر آدوین علی دا نوکر دشمن دیا کہ جگ بھاگ یاد ہے تو سولی تے چڑھا مینوں کٹ دے زبان میری میں علی علی نہیں چھڑنا تو سولی تے چڑھا مینوں کٹ دے زبان میری میں علی علی نہیں چھڑنا اے علی دی محبت تو اے جند قربان میری میں علی علی نہیں چھڑنا زندگی آباد و سلامت رہو بے کیا دے محسم اسا تینوں کوڑے مارے تازیانے مارے تیری زبان دی جو علی دے قصیدے نہیں رکے کیا تینوں زندگی دی کوئی پرواہ نہیں کہ ایسا کہ تینوں زندگی دی کوئی پرواہ نہیں علی دا نوکر دشمن دی اکھ جگ بھاگ گیا دے تو زندگی دی گل کر دے میں تینوں رساواں جتنی میری زندگی مولا دے نام لگی ہے کیا کہنے مالک دونوں سلامت رکھے علی دا نوکر دشمن دی اکھ جگ بھاگ گیا دے جتنی میری زندگی مولا دے نام لگی جتنی میری زندگی مولا دے نام لگی میں موت کولو نہیں ڈردا زندگی دا وارث علی زندگی دا وارث علی سما بچے وسیدہ ہے اے ورد ہے جان میری میں علی علی نہیں چھڑنا بسم اللہ مہربانی جناب مہربانی جی آباد و سلامت رہو دیکھیا دے محسم مطلب سمجھے تھے تنوں کوئی چھڑواونا لاسی اتھے تنوں کسے نہیں چھڑواونا اتھے تیرا کوئی مددگار نہیں آونا تھوڑی دی میک دی آواز کھول دے تھوڑا آواز تھکو ہے اے ہونے گلہ ٹھیک ہو جاسی پھر بھی مردی نال چلانا دیکھیا دے تھے تنوں کسے نہیں چھڑواونا اتھے تیرا کوئی مددگار نہیں آونا جناب میں سب تمہار دیکھ کے فرمائے دینا کسے مددگار دی لوڑی نہیں تو اپنا ظلم ازما میں اپنا عشق ازما اے حیران ہو کیا دے محسم بندے تے اوکھا وقت ہوئے بندے دی پریشانی ہوئے ذہن چھوڑا ہے کوئی چھڑواونا لاسی کوئی مددگار آسی میں حیران ہاں تو آدھے میں نو کسے مددگار دی ضرورت ہی نہیں جو علی دا نوکر سولی تے رٹ کے کھلوتائی ابن زیاد سامنے کھلوتائی علی دا نوکر ادھے منہ تے تھوک کے آدھا ہے تو مددگار دی گل کر دیں آ میں تنوں رساواں مجھے سے میرا سہارا عمران دے چردانا ہے مشکل سے میرا سہارا پوری تو جو چنگا علیوں کو لگے دے چنگی ہوئے جیندی ماہے چنگی ہوئے جیندی ماہے زندگی مکا سکتا کوئی بھی شیطان میری میں علی علی نہیں چھڑنا